صحابہ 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 اور رتبے دانیا کا دے صحابہ دامن کر ہاں اور رتبے دانیا کا دے صحابہ دامن کر ہاں او گلستانیا کا دے صحابہ دامن کر ہاں اور رتبے دانیا کا دے ابو بکر و عمر عثمان علی دی شان وکری ہے ابو بکر و عمر عثمان علی دی شان وکری ہے ابو بکر و عمر عثمان علی دی شان وکری ہے وزیر علی شان آقا دے وزیر علی شان آقا دے صحابہ دامن کر ہاں اور رتبے دان آقا دے صحابہ دامن کر ہاں او گلستان آقا دے صحابہ دامن کر ہاں اور رتبے دان آقا دے نبی دے نال الفت ہائی گواہیاں رب پیا دیندا نبی دے نال الفت ہائی گواہیاں رب پیا دیندا نبی دے نال الفت ہائی گواہیاں رب پیا دیندا تو پڑھ فرمان آقا دے تو پڑھ فرمان آقا دے صحابہ دامن کر ہاں اور رتبے دان آقا دے صحابہ دامن کر ہاں او گلستان آقا دے صحابہ دامن کر ہاں اور رتبے دان آقا دے ابو ایوب دا رتبہ خدا تعالی بلند کیتا ابو ایوب دا رتبہ خدا تعالی بلند کیتا ابو ایوب دا رتبہ خدا تعالی بلند کیتا بڑے میزبان آقا دے بڑے میزبان آقا دے صحابہ دامن کر ہاں اور رتبے دان آقا دے صحابہ دامن کر ہاں او گلستان آقا دے صحابہ دامن کر ہاں اور رتبے دان آقا دے نبی دے آل تے اصحاب عظمت والے ہیں ارشاد نبی دے آل تے اصحاب عظمت والے ہیں ارشاد نبی دے آل تے اصحاب عظمت والے ہیں ارشاد اوہن دربان آقا دے اوہن دربان آقا دے صحابہ دامن کر ہاں اور رتبے دان آقا دے صحابہ دامن کر ہاں او گلستان آقا دے صحابہ دامن کر ہاں اور رتبے دان آقا دے صحابہ دامن کر ہاں او گلستان آقا دے صحابہ دامن کر ہاں اور رتبے دان آقا دے اور رتبے دان آقا دے